بسم اللہ الرحمن الرحیم۔ میں بلا کسی تاخیر دے اپنے چھوٹے بھائی جناب حضرت مولانا ابو بکر سلطان حافظہ اللہ تعالیٰ کے گزارش کروں گا کہ وہ مائک تے تشریف لیان انشاءاللہ العزیز انہاں دا خطاب ہوئے گا۔ بڑے ذوق نال بڑے شوق نال نوجوان بزرگ تشریف رکھن۔ اللہ کو دعا ہے کہ اللہ ساڈا تشریف رکھنا انہاں دا آنا اللہ بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ نعرہ تکبیر۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ
وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ تنوان وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، تنوان وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا، اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا۔ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ اللہ سبحانہ و تعالی دی عظیم و شان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں تسا حضرات دے سامنے تلاوت کی تے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام اللہ دے قرآن دا تیسرا سپارہ، سورت دا نام سورہ آل عمران۔ اے سورت میرے اور تساں دے پیر رب دے حبیب امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تھے۔ میرے اللہ نے مدینہ منورہ دے اندر نازل فرمائی۔ حضرات ذی وقار، اجدا عظیم و شان پروگرام جو کہ چاک نمبر 16 برکی دے اندر منعقد کیتا گیا ہے، اور اس پروگرام نو منعقد کرنے والے جتنے بھی احباب نے محنت کی دیا، اللہ اینا دیا محنت کابشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ میرے ذہن میں جو عنوان لگایا گیا ہے، اللہ نے رحمت کی تھی، تو آج میں شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال چند گزارشات تسا حضرات دی گوش گزار کرانگا۔ حضرات، اس نبی دی شان میں گناہگار کی بیان کرا، کوئی اور خطیب کی بیان کرے، اور جیدی شان آدم بیان کرے، جیدی شان نوح بیان کرے، جیدی شان خلیل اللہ بیان کرے، جیدی شان روح اللہ بیان کرے، جیدی شان ہود بیان کرے، جیدی شان صالح بیان کرے، جیدی شان ابو بکر بیان کرے، جیدی شان عمر بیان کرے، جیدی شان عثمان بیان کرے، جیدی شان علی بیان کرے،
جدی شان بلال بیان کرے، جدی شان حسان بیان کرے، جدی شان حسن بیان کرے، جدی شان حسین بیان کرے، اور جدی شان سارا جگ بیان کرے، جدی شان عرش والا رب بیان کرے۔ حضرات میں تے کہا کرنا کہ قرآن آیا ہی میرے آقا دی شان وچ، بولو قرآن آیا ہی آقا دی، آواز نہیں آئی، قرآن آیا ہی آقا دی، اجے بھی نہیں آواز آئی، قرآن آیا ہی آقا دی، اجے بھی نہیں آواز آئی، قرآن آیا ہی آقا دی شان وچ۔ قرآن دے اندر کیتے میرے آقا دے چہرے دا ذکر، کیتے میرے آقا دیاں زلفاں دا ذکر، کیتے میرے آقا دے تاج دا ذکر، کیتے میرے آقا دی زبان دا ذکر، کیتے میرے آقا دے سینے دا ذکر، کیتے میرے آقا دی عمر دا ذکر، کیتے میرے آقا دی چادر دا ذکر، کیتے میرے آقا دے کمبل دا ذکر، کیتے میرے آقا دے شہران دا ذکر، کیتے میرے آقا دی سیر دا ذکر، کیتے میرے آقا دے صحابہ دا ذکر، کیتے میرے آقا دے کوثر دا ذکر، کیتے میرے آقا دے مقام دا ذکر، کیتے میرے آقا دے کمال دا ذکر، کیتے میرے آقا دے حسن و جمال دا ذکر۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جناب ابوبکر سلطان صاحب۔ حضرات اس نبی دی شان بیان کرنا چاہنا، اجے آدم نیسن آئے، اجے نوح نیسن آئے، اجے خلیل اللہ ذبیح اللہ نیسن آئے، تے اجے حضرت آدم علیہ السلام دی مٹی یودو اجے گوئی ہوئی سی، تے میرے اللہ نے کی کیتا، میرے پیغمبر دا تذکیرہ اودو بھی کیتا۔ حضرات میرے اللہ نے عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کی تھی۔ اللہ پوچھنا چاہتے نے اس کانفرنس دے اندر سامعین کون سن؟ فرمایا انبیاء۔ اللہ مقرر کون سی؟ فرمایا میں خود خدا۔ اللہ عنوان کی سی؟ فرمایا شان مصطفیٰ۔ کہو سبحان اللہ۔ تسی پوچھو گے کتھے لکھے؟ لو قرآن سن لو، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ سبحان اللہ، ذرا ہولی کے آجے کتے ثواب ہی نہ ہو جائے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ مولانا دینے کاف کن دیا منزل اجے پہلیاں سن
کاف کن دیا منزل اجے پہلیاں سن اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی تے رب لکھ دیتا سی ختم رسالتاں دا مٹی آدم دی ادو اجے گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چان بن کے آیا سارے جہان دا چان بن کے او وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی تے سم اس زمین نو پاگ لگے سم اس زمین نو پاگ لگے او جیری کئی مدتاں دی موئی ہوئی سی پروانے او قرآن دیو اس نبی دی شان بیان کرنا چاہنا جدے ہون دیاں دعاواں نبی آپ کر دے رہے اللہ دے دو نبی نے ایک باپ ایک بیٹا ہے باپ دا نام ابراہیم ہے بیٹے دا نام اسماعیل ہے باپ مستری بن جاندے ہے بیٹا مزدور بن جاندے ہے باپ اٹا لانیاں شروع کر دیندے تے بیٹا چوک چوک کے لیون لگ پہندے گارا ٹون لگ پہندے تے بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی ہے اللہ سانو سارے انو بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دے پروانے او قرآن دیو اے او برکت والے شہر نے جتھے جانو ہر ایک دا دل کر دے ہر ایک دا جی کر دے میں مکہ ویکھاواں میں مدینہ ویکھاواں تے مولانا دینے مکے تے مدینے جاوا دل بارا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل برا کر دے کہو سبحان اللہ مکے تے مدینے جاوا دل برا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل برا کر دے چھیتی چھیتی لے جا ربا ترسیاں کیاں ایک تیرے گھر دیا تانگاں نے رکھیاں چھیتی چھیتی لے جا ربا ترسیاں اکیاں ایک تیرے گھر دیا تانگاں نے رکھیا ہر مومن مگدہ دعا دل بارا کر دے سینے وچ ٹھنڈ پاوا دل بارا کر دے تے فرماندے کی نے مکے دے بازار ویکھاں مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں مکے دے بازار ویکھاں مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں مک جان اوتھے ساواں دل بارا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل بارا کر دے
پروانے او قرآن دے او میں دس رہا سا کہ بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی ہے جدو بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندے بن جاندے مکمل ہو جاندے تے اللہ فرما دینے اے میرے او نبیو میرے کولو کچھ منگو میں تانو کچھ عطا کر دیوا نبیان نے 12 کچھ منگیا اونا چو ساریاں دعاواں دا سمرا ساریاں دعاواں دا پھل ساریاں دعاواں دا نچور آ دعا کر دینے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اے اللہ اینا وچ پیج دے ایک نبی اینا دے وچوں اے میرے خلیل تیری دعا قبول اللہ کی وے قبول فرمایا میدان میں نادا سی تیرے ہاتھ وچ تیز چھری سی اسماعیل دا گلا نرم و نازک سی تو چھری چلاندا سی تے چھری نہیں سی چل دی تو چھری نو آندا سی اے چھری کیوں نہیں چل دی تے چھری بول کے آندی سی اے خلیل دس تیری مننا یا رب جلیل دی مننا تینو آندے چلا مینو آندے خبردار نہ چلی تے اللہ تو روک کیوں دیتا فرمایا میں اس وجہ تو روک دیتا سی اسماعیل دی نسل وچوں آمینہ دا لال پیدا کر کے وکھانا سی شان مصطفیٰ شان صحابہ مقام مصطفیٰ جناب ابوبکر سلطان صاحب تے پھر میرے آقا علیہ السلام دنیا تے آئے تے کنج کر کے آئے آدم دی انابت لے کے نو دی استقامت لے کے ہود دی ہدایت لے کے صالح دی صالحیت لے کے ابراہیم دی خلیلی لے کے موسیٰ دی کلیمی لے کے زکریا دی دعا لے کے ایوب دا صبر لے کے یوسف دا حسن لے کے وضحا دا چہرہ لے کے واللیل دی یا زلفا لے کے علم نشرہ دا سینہ لے کے یاسین دا تاج لے کے آمینہ دا لال آیا ساری کائنات دا سردار بن کے آیا اہل حدیث دے دل دی بہار بن کے آیا کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیا آواز نہیں آئی کہو سبحان اللہ کون آیا جی دے آیا بہارا مسکرا پئیا ہلے نے پھولتے کلیا ہزارا مسکرا پئیا او بری کمزور سی ڈانچی سواری پیر مدنی دی بری کمزور سی ڈانچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدو پھریا مہارا مسکرا پئیا ہلے نے پھولتے گلیا ہزارہ مسکرا پئیا جنا راوا چنگ گئی سی سواری پیر مدنی دی جنا راوا چنگ گئی سی سواری پیر مدنی دی اور راوا بن گیاں جنت فضاوا مسکرا پئیا ہلے نے
پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں کھرے سن منتظر سارے نبی مسجد اقصیٰ وچ کھرے سن منتظر سارے نبی مسجد اقصیٰ وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے کتارا مسکرا پیاں ہلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں پروانے او قرآن دے او کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں تے دیوانہ اپنے پیغمبر دا او لوگ غلط کہندے نے لوگ بکواس کرتے نے جرے کہندے نے وہابی نبی نال پیار نہیں کردے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں تے دیوانہ اپنے پیغمبر دا میں تے آقا دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دا وی غلامہ میرا دل کر دے آج میں ساری رات آقا علیہ السلام دی شان بیان کردہ رواں اس نبی دی شان جدے چہرے دیواری آئی آواز دیے وضحیٰ میرے نبی دیا زلفاں دی واری آئی آوازوں دیے واللیل اذا سجا نبی دے تاج دی واری آئی آوازوں دیے یاسین نبی دی زبان دی واری آئی آوازوں دیے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوى ان هو الا وحی یوحی نبی دے سینے دیواری آئی آوازوں دیے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک نبی دی چادر دیواری آئی آوازوں دیے یا ایھا المدثر نبی دے کمبل دیواری آئی آوازوں دیے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا نبی دے شہران دیواری آئی آوازوں دیے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین نبی دی شہر دیواری آئی آوازوں دیے سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی نبی دے صحابہ دیواری آئی آوازوں دیے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا
نبی دے مقام دی واری آئی آواز ہوندی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ نبی دیاں صفتاں دی واری آئی آواز ہوندی ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا نعت میں سناوا ایک ایسے معجبین دی جاگ دے حسینہ نالوں ود کے حسین دی آواز نہیں آئی گاج کے کہو سبحان اللہ نعت میں سناوا ایک ایسے معجبین دی جاگ دے حسینہ نالوں ود کے حسین دی وضوحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولو شرما جاندی رات ہے وضوحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولو شرما جاندی رات ہے سجے دستار انو تاہا یاسین دی جاگ دے حسینہ نالوں ود کے حسین دی پروانے او قرآن دے او آؤ دوانو دسا میرے آقا علیہ السلام کیریاں شانہ لے کے آئے کیریاں عظمتہ لے کے آئے ایک دفعہ دوقت مکے والے میرے آقا علیہ السلام کو لائے آگے دن اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے تے انہی دیر تک ایمان نہیں لے آوانگے جنی دیر تک تو سانو کوئی عجیب و غریب کام نہ کر کے دکھا دے تو سی پوچھو گے کتھے لکھے ہے اے بھی قرآن دا مقام جے 15واں سپارہ جے اللہ فرمان دینے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تاتي بالله والملائكة قبيلا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا اے مکے والے آکے آندے نے اے محمد
صلی اللہ علیہ وسلم اسی تیرے تے اونی دیر تک ایمان نہیں لے آواگے جنی دیر تک تو سانو کوئی عجیب و غریب کام نہ کر کے دکھا دے، یعنی ساڈے واسطے زمین وچوں پانی دا چشمہ جاری کر دے، یا پھر تیرے کھجوراں تے انگوراں دے باغ ہونے چاہیے نے جدے وچ نہراں بہندیاں ہون، یا پھر تو ساڈے اُتے آسمان دے ٹکڑے گرا دے، یا پھر خدا نو تے او دے فرشتیاں نو ساڈے سامنے کھڑا کر دے، یا پھر تیرے سونے تے چاندی دا محل ہونا چاہیے، یا پھر تو ساڈے سامنے آسمان تے چلا جا تے اسی پھر بھی تیرے تے ایمان نہیں لے آواگے جنی دیر تک تو ایسی کتاب نہ لے آئے جنوں اسی پڑھ سکیے۔ تے اللہ جواب دین دینے، اللہ فرمان دینے، قل سبحان ربی حل کنت الا بشر الرسول، اللہ فرماندے نے سونیا کہہ دو کہ اللہ پاکے تے میں بشرا تے او دا رسولا، یعنی اے سب کچھ کر سکدے تے عرش والا رب کر سکدے، اے سارے کماں تے قادر تے عرش والا رب قادر، ہر شے تے قادر قدیر ہے تو۔ پھر کہو سبحان اللہ، ایک باری پھر کہو سبحان اللہ، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینے، جنگل وچ بچے دے ہیٹ پیرو ٹھنڈے پانی دا چشمہ چلا دینے، جس دریا وچوں موسیٰ نو پار کیتا او دے وچ پیرون ڈوبا دینے، کوئی آگ دا پورا لین ٹوریا تو پیغمبری کر عطا دینے، بند کمرے دے اندر مریم تائی بے موسم پھل پجا دینے، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیری لارا دینے، بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت منظر دکھا دینے، ابرا بیت اللہ نو ڈانا آیا تو ابا بیلا نو حکم سنا دینے، او منہ وچوں کئی کرا گھیر دے سن تو اونا دے بمب بنا دینے، پروان تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، جناب ابوبکر سلطان صاحب، نعرہ تکبیر۔ پروانے و قرآن دے و اللہ فرمان دینے، سونے محبوبہ اے آن دینے، تو ساڑھے واسے زمین وچو پانی دا چشمہ جاری کر دے، سونے زمین وچو پانی تے نکل دائی رہندے، سونے منو رب کنے کہنے جے میں تیری پنجا انگلاں وچوں پانی دے چشمے جاری نہ کر دیواں، حدیبیہ دا مقام ہے، میرے آقا علیہ السلام ایک برتن وچ وضو فرما رہے نے، کچھ لوگ آئے آکے آندے نے سونے محبوبہ ساڑھے کول پین واسے، ساڑھے کول وضو کرن واسے پانی نہیں، تے میرے آقا علیہ السلام نے برتن وچ اپنا ہاتھ رکھیا تے میرے آقا علیہ السلام دیاں پنجا انگلاں وچوں پانی دے چشمے جاری ہو گئے۔ اہل حدیثاتو سن سجنا جے گلہ سننی یا جے مدنی پیر دیاں،
اہل حدیثاں تو سن سجنا جے گلا سننی اج مدنی پیر دیا اور جدی عمر دی قسم خدا کھاوے جدی انگلیاں چاننو چیر دیا او وجہ ستا جب کس گل دا پتھرا چو پانی نت چلدا پر پنجا انگلا چو نکلیا پنج نہراں پنجا انگلا چو نکلیا پنج نہراں اے انگلیا میرے پیر دیا تے فرماندے گی نے ایک لیلہ سوا سر دانے سی 12-14 فوجیا کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بکھا نکلیا سارے لشکیر دیا اہل حدیثاں تو سن سجنا جے گلا سننی اج مدنی پیر دیا پروانے او قرآن دے اللہ فرماندے نے سونے محبوبا اے آندے نے تو ساڈے سامنے آسمان تے چلا جا سونے مینوں رب کنے کہنے جے میں تینوں راتوں رات سدا سمانا دی سیر نہ کروا دیواں پروانے او قرآن دے او میرے اللہ نے میرے آقا علیہ السلام نو معراج کروایا میرے اللہ نے میرے آقا علیہ السلام نو سدا سمانا دی سیر کروائی اللہ فرماندے نے اے جبریل جی رب جلیل فرمایا میرے نبی کو جلدی نہ چلا جا تے میرے نبی نو جلدی نہ لے آ تے حضرت جبریل امین آگے کی عرض کر دینے عرض کی تی جبریل سونے نو آگے چلو آگا رب دا پیغام آگے آئے عرض کی تی جبریل سونے نو آکے چلو آقا رب دا پیغام آگے آئے سواری لیدار تے براکا آگے آئے تے واگاں پھرن لئی غلام آگے آئے جاگ ساچ پہنچے آقا پیارے ہرے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آگے آئے میرے آقا علیہ السلام جدو مسجد اقصی دے اندر پہنچے تے کوئی آندے حضرت آدم جماعت کروانگے کوئی آندے حضرت نوح جماعت کروانگے کوئی آندے حضرت خلیل اللہ جماعت کروانگے کوئی آندے حضرت ذبیح اللہ جماعت کروانگے عرشہ تو آواز ہوندی اے جبریل جی رب جلیل فرمایا میرے نبی دا بازو پکڑ کے مصلی امامت کھڑا کر دے تے سارے لوگاں نو دس دے جتھے ہون آقا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا جتھے ہون آقا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا اور جتھے رات میرا جس سرکار پہنچی ستاں فلکاں نوچی رجا پار پہنچی مقام اس تے نبیاں جو جا کوئی نہیں سکدا کوئی یہ ہو جی آلے آؤ تے صحیح کوئی وکھاؤ تے صحیح
آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگو کھری کر کے آسمان وال تیر وانگو، چن دو ٹکر کر کے وکھا کوئی نہیں سکدا۔ آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نوا نبی ہن جگ تے آ کوئی نہیں سکدا۔ آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ پروانے او قرآن دیو جیرا نبی انیاں شانہ لے کے آیا، انیاں عظمتاں لے کے آیا، ہن ساڈا بھی فرض بند ہے کہ اسی آقا علیہ السلام دی فرما برداری کریے، آقا علیہ السلام دی اتباع کریے، کیونکہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ فرماندے نے اللہ تے او دے رسول دے اگے قدم رکھنا، اپنی زندگی دے تمام معاملات لیلو نہار نشیب و فراز اللہ اور روز رسول دے احکامات دے مطابق گزارنے، اور اللہ اور روز رسول دی اطاعت کرنی ہے۔ اور جدو بھی کوئی کام کرنا ہوئے پہلے اے ضروری ہے کہ اللہ اور روز رسول دی تعلیمات نو ویکھیا جائے تاکہ رب راضی ہو جائے۔ محمد دی زندگی دا مقصد یہ وے کہ رب راضی ہو جائے، محمد دی پہچان وے کہ او اپنی پوری زندگی اللہ اور روز رسول دے احکامات دے مطابق گزار دے۔ اور جدو محمد دی زندگی دا مقصد یہ وے کہ رب راضی ہو جائے تے اللہ نے تے پھر کلیہ بیان کر دیتا ہے۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے سونیا کہہ دو کہ اگر تسی اللہ نال محبت کر دیو تے میری اتباع کرو، اللہ تو آڈے نال محبت کرے گا اور تو آڈے گناہاں نو معاف کر دے گا۔ بے شک اللہ بخشن والا تے رحم کرنے والا ہے۔ پروانے او قرآن دیو جدو نبی دی اتباع کریا رب راضی ہو جائے تے پیغمبر دے فرمان تو بات کے کسے دا کول ہو سکتا ہے؟ گاج کے بولو ذرا، پیغمبر دے فرمان تو بات کے کسے دا کول ہو سکتا ہے؟ کسے دی رائے ہو سکتی ہے؟ اور اہل حدیث دا ترہ امتیاز ہے، اہل حدیث دا مسلک، اہل حدیث دا عقیدہ ہے کہ جتھے آقا علیہ السلام دا فرمان آ جائے اوتے کسے اور پیر فقیر دا فتوہ نہیں چل سکتا، کول نہیں چل سکتا۔ اگر چل سکتا ہے رب دا قرآن چل سکتا ہے یا آقا دا فرمان چل سکتا ہے۔
پروانے او قرآن دے او اللہ تے او دے رسول تو ود کے کسے دا معیار نہیں ہو سکدا آقا علیہ السلام تو ود کے کسے دا مقام نہیں ہو سکدا او میرے نبی دی او جگ چ مثال کوئی ہی نہ سونا آمینہ دے لال جے لال کوئی ہی نہ سونا آمینہ دے لال جے تو سا کہنا ہے لال کوئی نہ سونا آمینہ دے لال جے گاج کے سونا آمینہ دے لال جے لال کوئی نہ او میرے نبی دی او جگ چ مثال کوئی ہی نہ سونا آمینہ دے لال جے لال کوئی نہ او دے حسیان دیرے سب دور ہوندے سن سب گلیاں محلے نورو نور ہوندے سن او دے ہسیاں اندھیرے سب دور ہوندے سن سب گلیاں محلے نورو نور ہوندے سن ہویا اس جیا صاحب جمال کوئی نہ سونا آمینہ دے لال جیا لال کوئی نہ سونا آمینہ دے لال جیا لال کوئی نہ ہر ویلے میرا دل اے ہو گل چاودا کاش خواب وچ سونا مینوں نظر آودا او دی دید بنا ویکھو میرا حال کوئی نہ سونا آمینہ دے لال جیا لال کوئی نہ سونا آمینہ دے لال جیا لال کوئی نہ دیکھ ہور اٹھے آؤ کی آندے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار کا عالم تو سا کہنا کیا ہوگا دیدار کا عالم آواز نہیں آئی دیدار کا عالم نہ بولے تے پھر ایتھے ہی رکھاں گا ایتھے ہی نہ بولے تے تسی بھی ایتھے تے میں بھی ایتھے بولو ذرا دیدار کا عالم دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے پورا ہمیں رخسار کا عالم کیا ہوگا جس وقت تے خدمت میں ان کی جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے پورا ہمیں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ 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 تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے پورا ہمیں رخسار کا عالم کیا ہوگا رخسار کا عالم کیا ہوگا کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دورت گورو کی کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دورت گورو کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے پورا ہمیں رخسار کا عالم کیا ہوگا رخسار کا عالم کیا ہوگا ایک فرمائش ہے
کہ شان صحابہ دے عنوان تے شعر سناؤ. مسلمہ ہر جادو مچا دے شان صحابہ زندہ آباد. شان صحابہ تسا کہنا ہے زندہ آباد. شان صحابہ گاج کے جیرا نہ بولے گا میں سمجھاں گا وہ صحابہ دا دشمن ہے. دوویں ہاتھ اٹھا کے کہنا ہے زندہ آباد. مسلمہ ہر جادو مچا دے شان صحابہ. دوویں ہاتھ اٹھا کے گاج کے سارے بولو ذرا شان صحابہ زندہ آباد. دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد. چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے. چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے. ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ آباد. دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد. حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا. حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا. تو بھی ان پر جان لٹا دے شان صحابہ زندہ آباد. دنیا دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد. شان صحابہ زندہ آباد. یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے. یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے. جھوم کے نعرہ اب تو لگا دے شان صحابہ. دوویں ہاتھ اٹھا کے شان صحابہ عظمت صحابہ شان صحابہ. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. کہو سبحان اللہ. ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی. صدیق عمر عثمان و علی. ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر. ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر. جیرا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان و علی. صدیق عمر عثمان و علی. صدیق عمر عثمان و علی. ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کمبدا کفر سی سارا. ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کمبدا کفر سی سارا. سونا عمر بہادر رب دا ولی. صدیق عمر عثمان و علی. صدیق حضرت مولانا ابو بکر
ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیا دا نس بولین عثمان پیارا ذوالنورین ایک شرم و حیا دا نس بولین عثمان پیارا ذوالنورین بیعت کی تھی جس دی سنے علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک حیدر صفدر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ ایک حیدر صفدر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نال شیر جلی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.